سہم اگر اقبال دے برابر بھی بننا تب میرے پر جل ویندن ہن ذرا توجہ کرو مسلمانوں نوریاں دا سردار کھل گیا تے بشرا دا سردار اٹھا ٹر گیا اللہ نے دسیا میرے پروردگار نے ان دسیا اے میرے بھائیو توجہ کرائے اے نوریاں دے سردار دا سر تے آمنہ دے لال دے پیر میں پت سمر پھیٹو پت اللہ میرے نبی نے اٹھایا کتھے پہنچایا اے مسلمانوں عمر کھالا دے علاقے دے لوگوں سنو سنو اللہ ایڈی بلندی تے گھن گیا اللہ دی قسم ہے میرا نبی اتے تے 14 تک دی کائنات میرے نبی دے پیر سر بفلک پہاڑ تھلے 7 آسمان تھلے سدرت المنتہا تھلے حاملین عرش فرشتے تھلے اور شجر تھلے حجر تھلے سب کچھ تھلے ہی تھلے میرا نبی اتے اتنی بلندی تے گھن گیا اتنی بلندی تے گھن گیا جتھے بن کے بلندیاں مک گئیاں بلندیاں دی انتہا ہو گئی میرے نبی دی شان اجے بھی اونچی ہے اجے بھی میرے نبی دا مقام اونچا ہے اللہ پاک دے سال گل بات ہوئی ہے کہ اللہ پاک آکھیا مینڈ کن کیڑی شے آندی ہے سنائی کیا تہاڈی صلاح ہے وے کہ اجرن اصل بندے اٹھٹ بان تسلسل ٹوٹ بیٹھا توجہ دوئی پاسی تو میں پہلے عرض کیتا بھائی کہ شئی دی لوڑ نہیں بس ایک گل دی لوڑ ہے تساں میرے نبی دی شان میرے رب دی قرآن وچوں سنو تے وقت بن کے تسی فیصلہ کرائے بھائی ایک تا اسی مولوی بیان کرے دیا نا ہاں کدیں کے تے کدیں کے ایک شان اللہ دا قرآن بیان کرے فیصلہ کسے کرے ویسے تے میں اتنی نہ پوچھدا اپنے دل دے ضمیر نو جج بنائیو کہ جج تہاڈے میرے بیٹھا قاضی ہے اس قاضی کو من کے وقت صحیح فیصلہ کروائیو بھئی اصلی شے کیڑی تے نقلی شے انشاءاللہ فرق باز اللہ پاک نے پوچھا کہ گھن کے آئے دساں اللہ دے نبی کیڑی شے بیان کیتی با میں اے گھن کے آیا دسی اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا التحیات اللہ نماز پڑھتے رہتے ہو نا آج تو بات اسی پڑھسو تو مزہ آسی با میں کے پڑھ دا او میراج تے ٹر ویسو اتھے ون کے بیک سو بات اپنی توجہ کھڑے سو ہاں انتہو جملن جڑے میرے نبی نے 7 آسمانہ تو اتھے آکھے وہ میں آج زمین تے بیٹھ کے آخدا پیا کہ آخدا کنج پیا وہ میرے نبی نے میں سکھا التحیات للہ میرا مزاج سوکھی تقریر کرن بنی بالکل سوکھی تقریر کرن جن لوگوں دے دماغ کے مطابق تو کلم الناس علی قدر قولہ التحیات للہ والصلوات اگے کے اب تو یہ بات تسی نہیں پڑھ سکتے ہو نماز پڑھ سکتے جاگتا مسیحی پڑھنے کا ہاں جاگتا پڑھنے کا نقطہ کرو خدا ان شدہ ان دی زندگی تو بنا سکو التحیات للہ والصلوات تسی پڑھو میں نے یقین ہو بنجے با میں تیری گل پہ کہنا تو ہن بھی پتہ پہلے التحیات للہ والصلوات والطیبات اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم اس جگہ پہ پہنچ کے کیا دینے میرے پالن ہارا التحیات للہ میں اپنی زبان نال جتنیاں تعریفیں تے حمداں تے ثناءاں تے عبادتاں کرے ساں او ساری دیاں ساریاں صرف تیرے واسطے کرے ساں اور کسے بھی نہ کرے ساں والصلوات
کائنات اے جڑا میرا 6 فٹ دا یا کم و بیش وجود مقدس سر دی چوٹی تو گھن کے تے پیر دی چیچی انگلی تک اے میرے وجود دے اندر تیری حرکت عبادت دی اسی او حرکت عبادت علی اور رکوع اسی سجدہ اسی قیام اسی تسبیح ہو سب فرمایا والصلوات تیری سارے بجتیاں ساریاں عبادتاں للہ اللہ ہی تو دے واسطے ہے سب ہون اس ہستی واسطے نو سنگت طیبات یا اللہ میں اپنے مال دے وچوں صدقے کرے سا خیرات کرے سا نظراں دے سا نیازاں دے سا مستاں دے سا منوتیاں دے سا چڑھاوے کرے سا میرے پالنہارا طیبات مال خرچ کرے سا کثرت تیرے نام تے ہور کسے دے نام تے نہ خرچ کرے سا اللہ پاک نے انہاں کتنی چیزاں پیش کیتیاں ترے اب اللہ دی ترے دتیاں دل کا بدل کا کما تدین تدانو فرمایا تساں ترے گھن کے آئو میری طرف بھی ترے چا گھنو حضرت توجہ کرائے اللہ کیڑیاں ترے پہ دیندا ہے اللہ فرمایا السلام علیکہ اتحیات یاد لینا بشک گھر بن کے ترجمہ پڑھا کئی عالم کول بن کے ترجمہ کا پوچھا ہے کسی بھی عالم کی السلام علیکم ایھا النبی ورحمۃ اللہ انہاں نے ٹھیک ہے پڑھنا السلام علیکم ایھا النبی ورحمۃ اللہ وبرکاتہ میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم تساں ترے دن کے آئے میری طرف بھی ترے تحفے قبول کرو میرے پیغمبر میری طرف کتنے سلام سمت بہانے دے السلام علیکہ ایھا النبی میری رحمت دا بدل کر کسی وتبسط تہاڈے اُتے برکاتہ میرے پیغمبر میریاں برکتاں دا فلک چلسی تا تیرے کوٹھے سلامتیاں بھی تیرے واسطے رحمتاں بھی تیرے واسطے اور برکتاں بھی تیرے واسطے ہن توجہ کرائے اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے اللہ دے دربار درخواست دائر کی تھی میرے اللہ میں تا اتنیاں چیزاں دتیاں نے میں تا پیچھے ستی ہوئی امت چھوڑ کے آیا امت چھوڑ کے آیا میرا صدیق ستا پہ آئے میرا عمر ستا پہ آئے عثمان و علی ستے پہ طلحہ زبیر ستے پہ میں اتنا ٹرایا نو سمجھ بلا گیا اپنے کن گھن منجا کبت مزہ کوئی نہیں میرے مولا میری امت واسطے اللہ پاک نے فرمایا میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم جو میں اعلان کیا کرے گا السلام علینا وعلى عباد اللہ الصالحین قیامت تک جڑے تیرے امتی تیرے پیچھے ٹرن والے آسن تیری منن والے آسن تیرا پیغام قبول کرن والے آسن تیری سنت تے چلن والے آسن تیرے پیغمبر جتنے قیامت تک آسنی آسنی انہاں سارے تے میں اللہ دے سلام ہوں پیغمبر ایڈی بلندی تھی چلو انشاء سمجھنا سی اسی دے وچ کوئی بندہ کون فلان بن جائے تبت میرا دی چھوٹے بکرا کی بنا دے پھر دے بن گیا بس جی چیئرمین بن جائے کون سدا تھوڑے جے ہور وڈیرا تھی گیا تے وقت ایم پی اے بن منجے انہاں وڈا کیا کہ نہیں کیا وہ لاہور پہنچے پچھلیاں بھول گیا تے وزیر بن گیا تے گھر والے بھی بھول گئے انہاں ہوندا کہ نہیں وہ اے نکے جائے عہدے تے پہنچ کے پچھالیاں ساریاں بھول بیٹھے میرا نبی اتنی بلندی تے پہنچ کے امت نہیں بھولیا میرا پیغمبر صلی اللہ علیہ وسلم آج اسی تے میں بھی اپنے گریبان وچ منہ پا کے سوچاں اللہ دے نبی اتنی بلندی تے بن کے اپنی امت نو یاد رکھیا کدے اصل اپنے نبی واسطے قربانی
اسی کا دو یعنی 5 ٹائم دی قربانی نہ دے سکتے کہ مسجد بن کے نماز پڑھو امتی کہلا رہے ہیں بہرحال میں عرض یہ کرنا چاہتا ہوں اللہ پاک نے ساریاں مخلوقاں تو کیڑی مخلوق والا بنائی یاد کرو یار سبب یاد کرو اصل مزاج بنا ساڈا او دی برادری نہیں ہوندی